اے میریو دوستو، میں بابے قصور مند دا کلام تہاڈے اگے کو پیش کرن لگا، چند فقرے۔ حسن سرکار دی وچ خدمت، حسن سرکار دی وچ خدمت آن سلام بلایا اے۔ حسن عشق دی صورت نوں ویکھ کے تے اگوں ہس کے فرمایا اے۔ مٹھیاں دغلاں دے کے پیار دیاں، ایہناں عاشقاں تائیں وسایا اے۔ ایسے وچ محبتاں محروم کیتے، مرن جیون دا چیتا بھلایا اے۔ دنیا وچ دس عاشقاں نے ایہہ کی الفت دا جنگ رچایا اے۔ ودھیا توں کہ جت گئے عاشق، تکمہ نام دا کس نے پایا اے۔ سنو جناب، میں دسنا آں اصل جو جو کر کے کار آیا۔ اماں حوا نوں کڈھ بہشت وچوں، سنے آدم دے کڈھ کے باہر آیا۔ ہابیل قابیل دا جنگ کیتا، بھائی دے ہتھوں بھائی نوں مار آیا۔ تے بیڑا نوح دا وچ طوفان آندا، اتے ایوب دے بن کے وار آیا۔ اسماعیل نوں چھری دے ہیٹھ آندا، تے یعقوب دا نور وسار آیا۔ کھوہیا چانن زلیخا دیاں اکھیاں دا، یوسف کھوہ دے وچ عطار آیا۔ کوہ طور تے موسیٰ بے ہوش کیتے، عیسیٰ چار اسمان اچار آیا۔ آرے نال چرایا سی زکریے نوں، شاہ منصور نوں سولیوں چاڑھ کے تار آیا۔ سیس شاہ سرمد دا کٹیا میں، شاہ شمس دا پوش عطار آیا۔ کیتے روڈے جلالی دے ڈکرے میں، قیمہ کٹ وی کسے نہیں کار آیا۔ مرزا ماریا وچ ابار دے میں، ایسی ستم گزار آیا۔ تے عیسیٰ ماریا سر فریاد دے میں، پنوں تھلاں وچ ہوندا خوار آیا۔ مجنوں ماریا رول کے وچ جنگلاں، شیخ سنیان وی سوریاں چار آیا۔ رانجھے جٹ دے وی کن میں پاڑے، مہیوال ڈبا نہیں باہر آیا۔ میں عاشقاں نال نہیں گھٹ کیتی، ویس قرنی دے دند وی کھاڑ آیا۔ حضرت عمر عثمان شہید کیتے، اوہ بلال سی ہو انحصار آیا۔ جگر حمزہ دا چیر دو کھن کیتا، حیدر جیہاں تے کر کے وار آیا۔ تے حضرت حسن تائیں سی میں زہر دتی، ذرا نہیں ترس سرکار آیا۔ لکھاں خون کیتے میں عاشقاں دے، تیری قسم مینوں نہیں پیار آیا۔ سب عاشقاں تھی ہوندی رہی جت میری، اک ہستی کولوں میں وی ہار آیا۔ حضرت حسن نے آکھیا، او دس یارا، اوہ کون ہستی اے؟ مینوں وی سن کے بڑا پیار آیا۔ حضرت عشق نے آکھیا، جناب دسنا آں، ایہہ دسن لگا نہیں کرن ادھار آیا۔ کربل دے عین میدان اندر سوہنا دلدل دا ہو سوار آیا۔ بھائی پت بھتیجڑے شہید ہو گئے، اک اتھر نہیں اکھیوں باہر آیا۔ گود وچ معصوم نے تیر کھادا، فیر وی رب دا شکر گزار آیا۔ حوصلے صبر قرار نوں چھڈیا ای نہیں، بھاویں دکھ تے دکھ ہزار آیا۔ کنبے دا کنبہ قربان کر کے آپ خوشی دے نال ہون انحصار آیا۔ سر سجدے دے وچ کٹوا دتا تے زلزلہ وچ سنسار آیا۔ جدوں چڑھیا نیزے حسین دا سر تے منظر ویکھ ایہو میں وی بازی ہار آیا۔ سمجھو میریاں خیالاں تے پیا پانی، میری شکست دا جدوں وار آیا۔ چڑھیا نیزے تے سیس حسین دا جدوں، تے منزل ہور آئی، کوئی عجیب سوار آیا۔ کر کے نیزے تے ختم قرآن سارا، تے فیر مینوں کرن خبردار آیا۔ دس عاشقا، کیہدی ایہہ جت ہوئی؟ دس عاشقا کیہدی ایہہ جت ہوئی، اج کون کوئی زیر بار آیا۔ ادب نال میں گردن جھکا دتی، زبان تے الفاظ کرار آیا۔ جتھے وی جاں گا کہواں گا، میں تے بازی امام حسین توں ہار آیا۔ فتح دا نام آپ دے نام اتے دو جہان اندر بار بار آیا۔ گھاٹ تے وی پہرا آپ دا سی، آپ دی مدد بن کوئی نہیں پار آیا۔ جیہڑا میرے ول آیا میں آپ دے پیش کرساں، جیہڑا لا کے درد دراز آیا۔ جناب جدھر تسی ہو رب رسول اودھر، جناب فاطمہ حسن حیدر کرار آیا۔ پڑھ درود صلوات 70 تے دو 72 تے، نال یقین دے کر اعتبار آیا۔ قصور مند حضور دے در اتے، معافی لین عاجز گناہ گار۔ جیو بابا جیو۔ سبحان اللہ جی۔